عمر بن خطاب عمر بن خطاب سارے سبحان اللہ کہہ دیں عمر بن خطاب عمر بن خطاب عمر بن خطاب عمر لا جواب عمر بن خطاب عمر بن خطاب عمر شیر ساڈا عمر بویں ڈاڈھا عمر شیر ساڈا عمر بویں ڈاڈھا عمر بویں لاڈا رب دا انتخاب عمر بن خطاب عمر بن خطاب اور عمر بہوں پیارا عمر سونا سارا عمر بہوں پیارا عمر سونا سارا اکھیاں دا تارا حیدر دا دماد عمر بن خطاب عمر بن خطاب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اولئک هم المؤمنون حقا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما سب یار پیارے ہن مدنی دے سب یار پیارے ہن مدنی دے اکھیاں دے تارے ہن مدنی دے سب یار پیارے ہن مدنی دے سب یار پیارے اکھیاں دے تارے ہن مدنی دے سب یار پیارے آیا عمر تے دتیاں آوازاں آیا عمر تے دتیاں آوازاں
پڑھنیاں نہیں ہونے اوے لک کے نمازاں خوف اتارے ہن مدنی دے سب یار پیارے ہن مدنی دے سب یار پیارے پیارے عمر دے کی شان سناواں پیارے عمر دے کی شان سناواں سوہنے نبی خود منگیاں دعاواں سینے ٹھارے ہن مدنی دے سب یار پیارے ہن مدنی دے سب یار پیارے اکھیاں دے تارے ہن مدنی دے سب یار پیارے یار نبی نے انج سوارے جویں پہ چمکن چن تے تارے نیک ستارے ہن مدنی دے سب یار پیارے آیا عمر تے دتیاں آوازاں پڑھنیاں نہیں ہونے لک کے نمازاں خوف اتارے ہن مدنی دے سب یار پیارے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دلائق بزرگ دوست و عزیز بھائیو جتھے تک آواز پہنچ رہی ہے سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے میرے پیارے بھائیو محرم دا مہینہ شروع ہونے والا ہے تے محرم دی پہلی تاریخ نو یکم محرم نو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی شہادت والا واقعہ پیش آیا ہے تو اس واسطے آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں بیان کرانگا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی سیرت نو میں بیان کرانگا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی عظمت نو میں بیان کرانگا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دین نو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے علم نو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے جو انہوں نے ادب کیتا محبوب پیغمبر دا او واقعات انشاءاللہ کوشش کرانگا تھوڑے جے وقت دے اندر کافی ساریاں چیزاں بیان ہو جان دعا کرو اللہ پاک منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ پاک سنو ساریاں نو سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے پیارے بھائیو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ 13 سال چھوٹے نے ساڑھے سونے محبوب پیغمبر کو یعنی جس ویلے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے نبوت دا اعلان فرمایا اس وقت پیارے عمر فاروق دی عمر سی 27 سال اللہ واللہ تو جس وقت حضرت عمر فاروق دنیا تو گئے نے رخصت ہوئے نے اس وقت کنی عمر سی جنی عمر سونے محبوب پیغمبر دی سی نا دنیا تو جان لگے ہیں 63 سال اور جنی عمر سی حضرت ابو بکر صدیق دی دنیا تو جان لگے ہیں 63 سال انہی ہی عمر حضرت عمر فاروق دی سی
63 साल। सुभान अल्लाह। ये बुखारी शरीफ के अंदर हदीस पाक मौजूद है और मुस्लिम शरीफ के अंदर भी हदीस पाक मौजूद है, किताबुल फज़ाइल है। और गालबन हजरत अनस रजी अल्लाह तआला अन्हु रावी ने वो फरमाते ने कोबी जा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम व हुवा इब्नु सलासिन व सित्तीन व अबू बकरिन व हुवा इब्नु सलासिन व सित्तीन व उमर व हुवा इब्नु सलासिन व सित्तीन के तीनों ही हस्तियां हजरत साडे सोने महबूब पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम और हजरत अबू बकर और हजरत उमर, इन तीनों ही हस्तियां दी उम्र सी 63 साल जो दुनिया तो तशरीफ लेके गए। सुभान अल्लाह। कैसी किस्मत पाई है अबू बकर ते उमर ने कि नबी पाक नल प्यार, नबी पाक नल मुहब्बत, नबी पाक नल चाहत, नबी पाक नल अकीदत दुनिया तो गए ने ते ओनी उम्र पाई है जिन्नी सोने मुस्तफा ने उम्र पाई है। सुभान अल्लाह। और जे गल करिए हजरत उमर फारूक दी जसामत दी, हजरत उमर फारूक का चेहरा हुलिया कद काठ कैसा सी, ते एक सहाबी है वो बयान करदा है कि मैं एक दफा मदीने पाक दे अंदर आया, ये तिरमिज़ी शरीफ के अंदर हदीस पाक मौजूद है, मजमा ज़वाइद के अंदर हदीस पाक मौजूद है। वो फरमाते ने कि मैं मदीने के अंदर आया ते एक भारी भरकम जुस्से वाला जिस्म वाला एक बड़े रोब वाला नौजवान आदमी और गंदमी रंग ते जिस वेले अपने दूसरे साथियां वाले वेखदा सी ना, इंज लगदा सी कि दूसरे साथी जमीन ते बैठे ने ते ए नौजवान किसे सवारी दे उत्ते सवार होके खड़ा है। पूछने वाले ने पूछा वो कौन सी? फरमान लगे वो हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु। इतना जिस्सा, इतना भारी अल्लाह पाक ने वजूद अता फरमाया, रोब वाला दबदबे वाला जिस्म। अल्लाह अल्लाह अल्लाह। गौर करना, तवज्जो करना। इसी तरह हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु इस्लाम लियाउन तो पहले मुशरकीन मक्का दे अंदर बड़ी इज्जत दी निगाह नाल वेखे जांदे सन। बड़ा इन्हां दा मुकाम सी, बड़ा मर्तबा सी। और इस्लाम तो पहले मक्के वालियां ने किसे मुल्क वल्ले, किसे कौम वल्ले, किसे इलाके वल्ले किसे नु सफीर बना के भेजना हुंदा सी ते हजरत उमर नु सफीर बना के भेजदे सन। सुभान अल्लाह। और बुखारी शरीफ के अंदर हदीस पाक मौजूद है, हजरत सईद फरमाते ने आप दे बहनोई राईतुनी लमूसिकी उमरु अलल इस्लाम अना व उख्तहु वमा अस्लमा। हजरत सईद रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने कि हजरत उमर हाले मुसलमान नहीं सी होए, मैं ते हजरत उमर दी बहन यानी इन्हां दी बीवी, अपना ते अपनी बीवी दा तस्करा करदे ने, कहंदे ने असी दोनों इस्लाम कबूल कर चुके सां ते हजरत उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु गाहे बगाहे सानू आके कहंदे हुंदे सन, ओ तुसी कलमा नबी दा पढ़िया, तुसी चंगे लोग जे, हुण कलमा ना छड़िया जे, हुण इस्लाम ते पक्के रहा जे। ये सही बुखारी दे अंदर हदीस पाक मौजूद है। ला मुंह से की तू कई मुहद्दिसीन ने ये तर्जमा किया कि हजरत उमर रस्सियां नाल बन देंदे सन अपने बहनोई ते अपनी बहन नू, जबकि ये सही तर्जमा नहीं है। सही तर्जमा ये है कि हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु उन्हां नू पक्का करदे सन, पुख्ता करदे सन और उन्हां नू इस्तकामत दी तलकीन करदे सन कि तुसी कलमा पढ़ के मुसलमान हो चुके हो, हुण पक्के रहा जे, वेखिया जे किधरे अपने नबी दा दीन छड़ ना जाया जे। सुभान अल्लाह। इस्लाम किवें ले आउंदे ने, बेशुमार सबब बने आप दे इस्लाम ले आउण दे, लेकिन सही बुखारी दे अंदर जेड़ा वाकया है ना, ये खुद ही हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु बयान करदे ने। वो फरमांदे ने कि एक दफा बुत्तां दे कोल मैं सुता होया सां ते मैं ख्वाब अंदर की वेखिया, एक बंदा आया, ओने आके एक वच्छा, गाय दा वच्छा ओने बुत्तां दे नां ते ज़िबा कीता है और उस वच्छे विचों ऐसी जोरदार आवाज आई है कि ऐसी जोरदार आवाज मैं आज तक नहीं सी सुनी।
اور وہ آواز کی سی؟ کوئی آواز دین والا آواز دے رہا سی، اور ظالمہ بتاں دے نا تے اے وچھا جانور ذبح کر رہے ہیں، جے تو ہدایت چاہنا ہے، جے تو انصاف چاہنا ہے، جے تو سیدھا راہ چاہنا ہے، تے تھوڑی دیر تو بعد ایک ہستی نے اعلان کرنا ہے لا الہ الا اللہ، اس ہستی دے پیچھے لگ جائیں، اس ہستی دا ساتھ نہ چھڑیں، اللہ تینوں ہدایت نصیب فرمائے گا۔ حضرت عمر فرماندے نے میں ویکھ رہا اے اعلان سنیا، لوکاں نے سارے لوکی دوڑ جاندے نے، ٹر جاندے نے، تے میں کہہ رہا میں تے اونی دیر تک نہیں جاواں گا جنی دیر تک مینوں پتہ نہ چل جائے کہ وہ آن والی ہستی کون ہے، میں انہی دیر تک نہیں جاواں گا، میں انتظار کر رہا ہاں۔ تے دوسری واری پھر اے ہوئی آواز آئی ہے، جدو دوسری واری آواز آئی ہے تے میں بھی اتھوں چلا گیا، تے جدو اس خواب نو تھوڑے دن نہیں حالے گزرے نے، تے کائنات دے رحمت نبی نے، ساری کائنات دے اچھے تے سچے نبی نے اعلان فرما دیتا قولو لا الہ الا اللہ، لوگوں میں اللہ دا سچا رسول لا الہ الا اللہ پڑھ لو، اللہ تو انہوں کامیاب فرما دے گا۔ اتھو میرے دل دے اندر گل ادو ہی بیٹھ گئی سی کہ اللہ دا سونا محمد سچا اللہ دا رسول ہے، اللہ دا سچا نبی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور دوسرا سبب کی بنے ہیں، اے حضرت عبداللہ بن عمر راوی نے رضی اللہ تعالی عنہ موجم تبرانی دی اندر اے روایت موجود ہے اور صحیح سند دے نال روایت موجود ہے۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے ایک مرتبہ چل دیاں میرے بابا حضرت عمر انج کر کے گزرے سونے محمد دے کولوں صلی اللہ علیہ وآلہ وسلم، تے میں قربان جاواں میرے محبوب پیغمبر تے پہلے ہی دعاواں کر چکے سن، دعاواں تے میرے محبوب پہلے ہی کر چکے سن کہ یا اللہ یا حشام دے دے تو یا عمر بن خطاب دے دے، یا عمر بن حشام دے دے یا عمر بن خطاب دے دے۔ اللہ اللہ اللہ، وہ دعا حدیثاں دے اندر موجود ہے۔ سبحان اللہ، میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دعا کر چکے سن، کیڑی دعا ہے؟ اللہ اللہ اللہ، فرمایا اللہم اعز الاسلام بأحب الرجلین اللہ اللہ ابی جہل او عمر بن الخطاب۔ میرے تیرے محبوب پیغمبر ساری کائنات تو سونے تے سچے نبی دعاواں کر رہے سن، ایک موقع تے میرے نبی فرما رہے سن اے میرے سونے اللہ یا ابو جہل وچوں یا عمر بن خطاب وچوں انہاں دوناں وچوں کوئی ایک مینوں عطا کر دے۔ اللہم اعز الاسلام، اے عمر آئے گا تے اسلام دیاں عزتاں بد جان گیاں، اے عمر آئے گا تے اسلام نو عزتاں مل جان گیاں، میں قربان جاواں۔ دعا میرے نبی نے منگیے تے قبول رب العالمین نے کیتیے، دعا میرے نبی نے منگیے تے انتخاب رب العالمین نے کیتا ہے۔ میرے نبی نے فرمایا اللہ سونے انہاں دوناں وچوں کوئی ایک سانو دے دے، تے رب سونے نے انتخاب کیتا ہے، رب سونے نے انتخاب کیتا ہے تے عمر بن خطاب دا انتخاب کیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اے ویکھو میرے نبی دی دعا قبول پئی ہوندی ہے، اللہ پاک نے ٹور کے سونے عمر نو نبی پاک دے کول بھیج دیتا ہے۔ حضرت عمر فاروق ٹردیاں انج کر کے میرے محبوب پیغمبر دے کول آ گئے، میں قربان جاواں حضرت عبداللہ بن عمر فرماندے نے میرے محبوب پیغمبر نے سونے عمر نو کول بلایا، نالے انج کر کے پیارا پیارا نبوت والا ہاتھ حضرت عمر دے سینے تے پھیریا، تے نال ہی میرے محبوب پیغمبر نے دعا کر دیتی ہے۔ میرے آقا فرماندے نے اللہم اخرج فی صدر عمر وابدلہ ایمانا۔
میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے دعا کر دیتی ہے. میرے محبوب پیغمبر فرماندے نے اے میرے سونے اللہ عمر دے سینے وچوں کدورتا نکال دے, عمر دے سینے وچوں کینہ نکال دے, عمر دے سینے وچوں بغض نکال دے تے عمر دے سینے اندر ایمان پیدا کر دے. میں قربان جاواں حضرت عبداللہ بن عمر فرماندے نے یا محبوب پیغمبر نے دعا منگیے تے اس ویلے میرے بابا حضرت عمر عرضاں کر دینے سونےو مینوں کلمہ پڑھا کے اپنا مرید بنا لو, مینوں کلمہ پڑھا کے اپنا مرید بنا لو, مینوں مسلمان بنا لو. سبحان اللہ سبحان اللہ. پھر کنج دے مسلمان بن گئے, پھر کنج دے میرے نبی دے مرید بن گئے, پھر کنج دے میرے نبی دے یار بن گئے, پھر کنج دے میرے محبوب پیغمبر دے ساتھی بن گئے. سبحان اللہ. کہ رب سونے نے آسماناں تو قرآن نازل فرما دیتا, فرمایا اولا ہم المومنون حقا. اللہ اللہ فرماندے نے اگر کسے نے پکا مومن ویکھنے تے صدیق نو ویکھ لو یا میرے فاروق نو ویکھ لو. اگر کسے نے پکا مومن ویکھنے تے میرے عثمان نو ویکھ لو, میرے علی نو ویکھ لو. اگر کسے نے پکا مومن ویکھنے تے طلحہ نو ویکھ لو, زبیر نو ویکھ لو. میں قربان جاواں رب سونے نے فرمایا لوگو اے ہن عمر عام مسلمان نہیں بنیا, عمر پکا مسلمان بن گیا ہے. سبحان اللہ. اللہ اللہ عمر پکا مومن بن گیا ہے. فرمایا اولا ہم المومنون حقا. اللہ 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 پاک نے میرے سونے عمر نو ایسیاں عزتاں عطا کر دتیاں, اللہ پاک نے میرے سونے عمر نو ایسیاں شاناں عطا کر دتیاں کہ حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے. فرمایا زلنا عزتا منذ اسلم عمر, منذ اسلم عمر. اللہ اللہ. عبداللہ ابن مسعود فرماندے نے او فرماندے نے کائنات دے رہن والےو جس دن تو حضرت عمر نے کلمہ پڑھ لیا اس دن تو لے کے اج تک حضرت عمر دی وجہ تو اللہ پاک نے اسلام نو عزتاں بخشیاں نے. حضرت عمر دی وجہ تو اللہ پاک نے اسلام نو عروج بخشیا ہے. حضرت عمر دی وجہ تو اللہ پاک نے اسلام نو شانیں بخشیاں نے. اے میں نہیں کہہ رہا, اے نبی دا او صحابی کہہ رہا ہے جدے بارے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میری امت دا بہترین کاری ہے جدے بارے میرے محبوب پیغمبر نے فرمایا اے عبداللہ جب میں نے قرآن سنانا رب نے میں نے حکم دیتا ہے میں تیری زبانی قرآن سنا. او عبداللہ ابن مسعود جدے بارے میرے محبوب پیغمبر نے فرمایا عبداللہ ابن مسعود دیاں پنڈلیاں احد پہاڑ نالوں میں زیادہ وزن رکھ دیاں نے. اللہ اللہ. او عبداللہ ابن مسعود فرما رہے نے اور بخاری دے اندر اللہ اللہ فرما دے نے جدوں دا عمر نے کلمہ پڑھیا اودوں تو لے کے اج تک اسلام نو عزتاں ملدیاں آئیاں نے. سبحان اللہ. غور کرنا توجہ کرنا. اور حضرت عمر جس ویلے مسلمان ہو گئے کنج دے مسلمان بن گئے کنج دیاں شاناں پا گئے. سبحان اللہ سبحان اللہ. حضرت عبداللہ بن عمر فرما دے نے اے بھی بخاری دے اندر حدیث پاک موجود ہے. اللہ اللہ. حضرت عبداللہ بن عمر فرماندے نے اسی سارے صحابہ لوگ اسی جتنے بھی صحابہ ساں سونے محبوب پیغمبر دے یار ساں ساڑھے سارے صحابہ دا عقیدہ سے ساڑھے سارے صحابہ دا نظریہ سے ساڑھے سارے صحابہ دی سوچ سے کہ سونے مصطفیٰ تو بعد اگر کسے دا نمبر ہے تے ابو بکر دا نمبر ہے تے ابو بکر صدیق تو بعد اگر کسے
دی شانے تے عمر فاروق دی شانے اے سارے صحابہ دا اجماع سی اس بات دے ہوتے جے یقین نہ آوے تے سنے علی کولوں بھی پوچھ لو اے بھی صحیح البخاری دے اندر موجود ہے ایک دفعہ انہاں دا اپنا سکا بیٹا محمد بن حنفیہ اللہ واللہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کولوں آکے عرض کردا ہے بابا جی کائنات دے اندر اس دنیا دے اندر اللہ واللہ سنے محبوب پیغمبر تو بعد تے سارے نبیاں تو بعد سب تو اچے شان والا کون ہے سب تو اچے مقام والا کون ہے تے محمد بن حنفیہ فرماندے نے میرے ابو سونے علی نے فرمایا اے میرے بیٹے کن کھول کے گل سن لے سونے نبی تو بعد سب تو اچیاں شانہ والا اس امت دے اندر ابو بکر تے میں دوجی باری پوچھیا سونے ابو بکر تو بعد دوسرا نمبر کیدا ہے حضرت علی فرماندے نے دوسرا نمبر سونے عمر دا ہے اج لوگ کی کہندے نے اے نمبر اپنے کولوں بنا لینے تساں میں نا اے نمبر اساں اپنے کولوں نہیں بنائے اے نمبر تے سونے علی دے بنائے ہوئے نے میرے سونے علی نے فرمایا سونے نبی تو بعد پہلا نمبر ابو بکر دے تے بولو دوسرا نمبر اے حضرت علی فرما رہے نے اے بخاری دے اندر حدیث پاک موجود ہے سبحان اللہ کلمہ پڑھیا تے پھر بڑی شاناں لے گئے کلمہ پڑھیا تے پھر بڑے مقام لے گئے کلمہ پڑھیا تے پھر بڑی عزتاں لے گئے کلمہ پڑھیا تے پھر بڑے دین لے گئے سبحان اللہ اے بھی بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے میرے تیرے محبوب پیغمبر ساری کائنات تو اچے تے سچے تے سونے نبی جناب محمد آخو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر فرماندے نے میں ستا ہویا ساں تے ستیاں مینوں خواب آ جاندی ہے تے خواب دے اندر میں کی ویکھدا واں کافی سارے لوگ میرے سامنے لے آندے گئے نے انہاں نے کرتے پائے ہوئے نے انہاں نے قمیضاں پائیاں ہوئیاں نے کسے دیاں قمیضاں انہاں دے سینے تک پہنچ رہیاں نے کسے دیاں قمیضاں انہاں دے پیٹ تک پہنچ رہیاں نے کسے دیاں قمیضاں انہاں دے گھٹنیاں تک پہنچ رہیاں نے کسے دیاں قمیضاں انہاں دیاں پنڈلیاں تک پہنچ رہیاں نے کسے دیاں قمیضاں کسے کنہ دیاں قمیضاں انہاں دیاں ٹخنیاں تک پہنچ رہیاں نے اللہ علیہ سارے لوگ میرے سامنے لے آندے گئے اے سارے لوگ کی جدو گزر جاندے نے انہاں تو بعد پھر میرے سامنے سونے عمر نو لے آندا جاندا ہے تے میں کی ویکھدا پیا سونے عمر نے جڑی پوشاک پائی ہے جڑی قمیض پائی ہے جڑا کرتا پایا ہے او بڑا ہی لمبا کرتا ہے اتنا لمبا کرتا ہے کہ حضرت عمر دا کرتا زمین نال رگڑ رہا ہے زمین نال کھسٹی رہا ہے رگڑی رہا ہے زمین نال لگ رہا حضرت عمر دا کرتا اللہ واللہ خواب میرے نبی نے جس ویلے سنایا نا تے صحابہ کرام عرض کردے نے سونے ہن اس خواب دی تعبیر بھی دس دیو تے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اے کرتے وکھا کے اللہ نے انہاں بندیاں دا دین ظاہر کیتا ہے انہاں سب وچوں حضرت عمر دا کرتا لمبا سی گویا کہ سب نالو حضرت عمر دا دین پختہ سی حضرت عمر دا دین مضبوط سی حضرت عمر دا دین زیادہ سی سبحان اللہ اللہ واللہ اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا اولئک هم المؤمنون حقا اللہ واللہ مسلمان ہوئے نے تے پھر عام مسلمان نہیں بنے اللہ واللہ پھر بڑے مومن بن گئے پھر پکے مومن بن گئے پھر بڑے دیندار بن گئے اللہ واللہ بڑے علماء والے بن گئے اللہ واللہ اپنے کلو گل نہیں کر رہا یہ حدیث بھی صحیح البخاری دے اندر ہے حضرت عمر فاروق بڑے علم والے بن گئے سبحان اللہ اللہ واللہ میرے تیرے محبوب پیغمبر میرے تیرے سہنے نبی جناب محمد
ذرا اچھی درود شریف پڑھ دیو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر فرماندے نے میں آرام پیا کردا سا مینوں خواب آیا تے خواب دے اندر مینوں کسے نے دودھ دا گلاس پیش کیتا ہے مینوں کسے نے دودھ دا پیالہ پیش کیتا ہے میں قربان جاواں میرے محبوب پیغمبر دی پسندیدہ غذا ہے میرے محبوب پیغمبر دا محبوب مشروب ہے اللہ واللہ اللہ کائنات دے رہن والےو رب توفیق دے تے آن والے مہماناں پیپسی پیش نہ کریا کرو دودھ پیش کریا کرو تے نیت ہوئے نبی دی سنت نبی دی سنت نبی دی پسند نبی دی محبوب اللہ اللہ میرے محبوب پیغمبر فرماندے نے مینوں دودھ پیش کیتا گیا تے میں محمد نے پینا شروع کر دیتا صلی اللہ علیہ وآلہ وسلم میں دودھ پیندا جا رہا ہاں میں دودھ پیندا جا رہا ہاں میں بڑا سیر ہو کے دودھ پی لیا میں بڑا رج کے دودھ پی لیا سبحان اللہ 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 میرے نبی فرماندے نے میں اتنا زیادہ دودھ پی لیا کہ اس دودھ دی تازگی میرے ناخنا تو بھی ظاہر ہونا شروع ہو گئی ہن اگلی گل سنیا جے میرے آقا فرماندے نے میں بڑا رج کے دودھ پی لیا تے دودھ پھر بھی بچ گیا تے جیڑا اپنا جھوٹا دودھ سی میرے کول عمر بیٹھا سی میں اپنے سونے عمر نو دے دیتا اللہ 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 میں کیا عمر سونے اے دودھ ہن تو پینا شروع کر دے کائنات دے رہن والیو گل سننا بڑے غور دے نال حضرت عمر اوے جن نے ظاہری زندگی اندر بھی نبی دا جھوٹا پیتا ہے اور نبی دے خواب اندر بھی مصطفیٰ دا جھوٹا پیتا ہے سبحان اللہ اور انشاءاللہ حوض کوثر سے بھی سونا عمر نبی دے جو جھوٹے پانی پیوے گا جنت دے اندر بھی نبی دے جھوٹے پانی پی دعا کرو اللہ سانو بھی نبی دا جھوٹا نصیب اللہ اللہ اور نبی دی محبت تو بغیر بولو چھٹکارا نبی دی محبت تو بغیر اللہ دی قسم نہ نماز قبول ہے نہ روزہ قبول ہے نہ حج قبول ہے نہ جمعہ قبول ہے دعا کرو اللہ ساڈے سینیاں نو نبی دی محبت نال بھر دے وے اللہ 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 غور کرنا توجہ کرنا حضرت عمر فاروق نے بھی پھر رج کے دودھ پیتا کھو سبحان اللہ حضرت عمر نے بھی رج کے دودھ پیتا ہے تے میرے محبوب پیغمبر نو صحابہ پوچھ دے نے سونےو اس خواب دی وی تعبیر تسی آپے دس دیو سبحان اللہ میں قربان جاواں میرے محبوب پیغمبر نے فرمایا اے کائنات دے رہن والےو اس خواب دی تعبیر دین دا علم ہے اس خواب دی تعبیر قرآن دا علم ہے اس خواب دی تعبیر تفسیر دی علم ہے اس خواب دی تفسیر حدیث دا علم ہے اللہ واللہ رب نے مینوں خواب اندر دسیا ہے سونےو جڑا تہاڈی نبوت دا علم ہے اے تہاڈے تو بعد تہاڈے عمر کول بہت زیادہ علم ہوئے گا سبحان اللہ سبحان تائی تے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا کردے سن ترمذی شریف دے اندر موجود ہے حضرت عقبہ بن عامر راوی نے آنکھو رضی اللہ تعالی عنہ میرے تیرے محبوب پیغمبر فرماندے نے لو کانا بعدی نبی لکانا عمر بن الخطاب میرے محبوب پیغمبر نے اپنی نبوت والیاں اکھاں نال جج کیتا ہے میرے نبی نے اپنی نبوت والیاں اکھاں نال پرکھیا ہے اج استاد اپنے شاگرد نو پرکھ لیندا ہے اج پیر اپنے مرید نو پرکھ لیندا ہے اج امام اپنے مقتدی نو پرکھ لیندا ہے اج خطیب اپنے سامع نو پرکھ لیندا ہے کہ میرے کیڑے سامع اندر کنی صلاحیت ہے کہ میرے کیڑے شاگرد اندر کنی صلاحیت ہے کہ میرے کیڑے مرید اندر کنی صلاحیت ہے او میری تیری پرکھ اندر شک ہو سکدا ہے لیکن مصطفیٰ دیاں اکھاں اندر تے نظراں اندر اللہ دی قسم شک نہیں ہو سکدا میرے نبی دیاں
नजरानी नबूवत वालियां अल्लाह अल्लाह मेरे महबूब पैगंबर ने उन्हां नबूवत वालियां नज़रां नाल परख के की आखिया कितना सोहना जुमला फरमाया। मेरे महबूब ने फरमाया मैं ते सारियां गल्लां उमर दे अंदर वेखी बैठा वां, मैं ते सारियां सलाहियतां उमर दे अंदर परखी बैठा वां। अगर रब ने मैं मुहम्मद तो बाद नबूवत दा सिलसिला जारी करना हुंदा ते अल्लाह पाक ने मेरे बाद मेरे उमर नु नबी बनाना। सुभान अल्लाह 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 अल्लाह। गौर करना तवज्जो करना कायनात दे रहने वालेओ मेरा सोना उमर किनियां शाना वाला, मेरा सोना उमर किनियां अज़मतां वाला। कलमा पढ़ के मुसलमान होए ते फिर आम दा अंज दा मुसलमान नहीं होया, फिर आम मुसलमान नहीं होया, फिर पक्का मोमिन बन गया है। इंज दा पक्का मोमिन बन गया कि मेरे तेरे महबूब पैगंबर ने भी फरमा दिता अगर मेरे बाद कोई नबी रब ने बनाना हुंदा ते रब ने उमर नु नबी बनाना से, लेकिन अल्लाह ने मेरे बाद होर कोई नबी भेजना कोई नहीं, अल्लाह ने मेरे बाद होर कोई रसूल भेजना कोई नहीं। ओए कायनात दे रहने वालेओ अगर मेरे महबूब पैगंबर तो बाद उच्चियां शाना वाला उमर नबी नहीं बन सकदा ते फिर ए मिर्जा कादियानी किवें नबी बन सकदा है। अगर मेरे महबूब पैगंबर तो बाद नबी बनना हुंदा उमर नबी बनदा ते जदों उमर नबी नहीं बन सकदा फिर गुलाम अहमद कादियानी किवें नबी बन सकदा है। उच्ची बोलो ए मिर्जा कादियानी झूठा है ते मेरे नबी दा फरमान बोलो अल्लाह अल्लाह। मेरे महबूब पैगंबर दा फरमान झूठा नहीं हो सकता और रब दा कुरान भी बोलो झूठा हो सकता। फरमाया मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलुल्लाहि व खातमन नबीय्यीन। अल्लाह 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 गल दूर ना चली जाए। मैं अर्ज करना चाहना कायनात दे रहने वालेओ उमर मुसलमान होए ते फिर आम मुसलमान नहीं होया, इंज दा पक्का मुसलमान बन गया कि नबी भी फरमा रहे है अगर मेरे बाद कोई नबी हुंदा ते उमर नबी हुंदा। इंज दा मुसलमान बन गया, किंज दा मुसलमान बन गया। तिरमिज़ी शरीफ दे अंदर हदीस पाक मौजूद है मेरे तेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालेहि वसल्लम मेरे महबूब पैगंबर ने फरमाया इन्नल्लाह जअलल हक्का अला लिसाने उमर व क़ल्बिही अला लिसाने उमर व क़ल्बिही। कायनात दे रहने वालेओ मेरे नबी फरमा रहे ने उमर बोलदा भी सच ते उमर सोचदा भी सच। शान और किसी नबी दे हिस्से अंदर नहीं आई। मेरे महबूब पैगंबर ने फरमाया अल्लाह ने हक जारी कर दिता बेशक अल्लाह अल्लाह पहले हरफे ताकीद लेके आए ने मेरे नबी फरमाया इन्ना बेशक इन्नल्लाह जअलल हक अल्लाह ने हक जारी कर दिता है अला लिसाने उमर व क़ल्बिही उमर दी जुबान ते भी हक जारी कर दिता है ते अल्लाह ने उमर दे दिल ते भी हक जारी कर दिता है। इहदा तर्जमा मैं है कीता है जेड़ा मैं पहले जुमला बोलिया है कि उमर बोलदा भी हक ते उमर सोचदा भी उमर बोलदा भी सच ते उमर सोचदा भी। अल्लाह अल्लाह अल्लाह। कायनात दे रहने वालेओ मेरे तेरे महबूब पैगंबर दा सोना उमर मेरे तेरे महबूब पैगंबर दी मुराद उमर मेरे तेरे महबूब पैगंबर दा
سورا عمر سسر عمر سبحان اللہ سبحان اللہ اور کنیا شانہ میرے عمر نے پائیاں میں بخاری اندر پیا پڑھدا سا میرے تیرے محبوب پیغمبر دے بارے حضرت عمر نو پتا چلیا کہ سونے نبی دے سامنے آپ دیا بیویاں کوئی ہلکا پھلکا بول لیندیاں نے آخر بیویاں نو ناز ہوندا ہے نا اپنے خامن دی محبت دے اوتے اس ناز محبت پیار دے اندر اگر بیویاں بول لیندیاں نبی کچھ نہیں سی کہندا تے تو کیوں ڈنڈا چک لیندا اور نبی نہیں سی کچھ کہندا تے تو کیوں جناب والا ہاتھ چک لینا نبی کچھ نہیں سی کہندا تے تو کیوں تشدد کرنا اپنیاں بیویاں تے حضرت عمر نو جس ویلے پتا چلیا تے تانوں پتہ ہے نا حضرت عمر دی کیڑی بیٹی نبی دے گھر سے جدا نام سی سیدہ حفصہ اللہ واللہ اللہ جلدی نال آئے اپنی بیٹی سیدہ حفصہ دے گھر پوچھیا میری بیٹی مینوں پتا چلے تسی نبی پاک دے سامنے گلاں کر لیندیاں جے اس طرح اچھی بول لیندیاں جے اللہ واللہ عرض کر دیاں نے جی بابا جی یہ گل سچی ہے تے حضرت عمر نے فرمایا اللہ معاف کرے اگر نبی دا ادب نہیں تے پھر کچھ بھی نہیں اگر نبی دا احترام نہیں تے پھر کچھ بھی نہیں اگر نبی دا عزت نہیں تے پھر کچھ بھی نہیں اللہ واللہ اللہ ایک تے حضرت عمر نے سمجھایا نبی دیاں بیویاں نو ایک رب نے آسمانہ تو قرآن بھیجیا اللہ نے آکھیا نبی دی بیویو دسو کی چاہیدا جے سونا محمد چاہیدا جے یا دنیا دا مال چاہیدا جے تو سب تو پہلے صدیق دی بیٹی اما عائشہ نے عرضہ کی دیا سونے ہو مینوں مال نہیں چاہیدا مینوں تے آمنہ دا لال چاہیدا ہے میں قربان جاواں ایک تے جناب والا عمر نے سمجھایا تے ایک رب نے قرآن بھیجیا اس دن تو بعد ساری زندگی نبی دیاں بیویاں نے نبی کولوں کبھی مال دا مطالبہ نہیں کیتا سبحان اللہ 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 حضرت عمر مسلمان ہوئے نے تے پھر عام مسلمان نہیں ہوئے بڑے پکے مومن بن گئے نے فرمایا اولا هم المؤمنون حقا سبحان اللہ کتنے مسلمان بن گئے بخاری اندر ہی حدیث پاک موجود ہے میرے تیرے محبوب پیغمبر میرے تیرے سونے نبی میرے تیرے پیارے نبی میرے تیرے سچے نبی میرے تیرے سچے نبی ساری کائنات والا تے عرفات اولاد اطیب نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے فرمایا والذی نفسی بیدہ حضرت عبداللہ بن عمر فرماندے نے حضرت سعد بن ابی وقاص بھی فرماندے نے کہ ایک مرتبہ انج کر کے حضرت عمر نو مخاطب کر کے میرے محبوب پیغمبر نے فرمایا اے میرے پیارے عمر تیرے ایمان دے روب نو ویکھ کے تیرے ایمان دے دبدبے نو ویکھ کے تیرے ایمان دے جوش نو ویکھ کے جڑے رستے تے عمر تو چلدا ہوویں او رستہ شیطان بھی چھڈ جاندا ہے اللہ واللہ اللہ کیونکہ شیطان نو پتہ ہے نا جتھے عمر ہوئے گا اوتھے میری گل بننی اللہ واللہ جتھے عمر ہوئے گا اوتھے شیطان بھی کہندا ہے کہ میری دال گلنی اوتھے شیطان بھی نس جاندا ہے سبحان اللہ کہندے دے مسلمان بن گئے انج دے مسلمان بن گئے کہ رب نے میرے محبوب پیغمبر کو کہلوایا سونیا اپنی نبوت نال اعلان کر دے جویں ابو بکر جنتی ہے اویں سونا عمر جنتی ہے جویں عثمان جنتی ہے اویں سونا عمر جنتی ہے جویں علی جنتی ہے اویں سونا عمر جنتی ہے جویں سعد تے سعید طلحہ تے زبیر عبد الرحمن ابن عوف جویں ابو عبیدہ بن جرح جنتی ہے او بولو اچھی بولو اوے عمر بھی
اویں عمر بھی جنتی ہے رب نے اکھوائے تے میرے نبی نے آکھیا ہے او تسی بھی سارے امتیوں مل کے آکھو ساڈا سونا عمر پکا بولو اللہ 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 ایسا پکا جنتی ہے کہ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد اچھی درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا میں خواب دے اندر اللہ واللہ میں خواب دے اندر جنت دی سیر کیتی ہے سبحان اللہ رب نے مینوں جنت دی سیر کرائیے تے جدوں میں جنت پہنچیا تے میں اپنے یار انس دی ماں ام سلیم نوں بھی جنت اندر ویکھیا ہے جدوں میں جنت اندر پہنچیا تے کسے دے قدماں دی آواز آئی ہے مینوں پتہ چلیا ہے میرے بلال دے قدماں دی آواز ہے میرے نبی فرماندے نے میں ہور اگے چلیا واں تے مینوں بڑا خوبصورت محل نظر آیا ہے او رب دی جنت دے اندر ایک میں خوبصورت کوٹھی ویکھی ہے ایک میں خوبصورت پلازا ویکھیا ہے محل ویکھیا ہے بنگلہ ویکھیا ہے سبحان اللہ میں پوچھیا اے فرشتیو اے خوبصورت کوٹھی کی دیئے تے میرے محبوب پیغمبر فرماندے نے مینوں رب سونے دے فرشتیاں نے دسیا سونےو اے رب نے کوٹھی بنائی ہے تو تواڈے یار عمر واسطے بنائی ہے تواڈے یار عمر واسطے کوٹھی بنائی اگلی گل ہور سننا میرے محبوب پیغمبر فرماندے نے اے جی عمر نو اپنے کول بلا لیا آکھیا عمر سونیا جس ویلے تیری کوٹھی میں جنت اندر ویکھی میرا دل کیتا میں اس کوٹھی نو اندروں جا کے بھی ویکھ لواں میرا دل کیتا میں عمر دے محل نو جنت والے محل نو اندروں جا کے ویکھاں تے صحیح جویں باہروں سونا ہے تے اندروں کنا سونا ہوئے گا جے باہروں اتنا خوبصورت ہے تے اندروں کنا خوبصورت ہوئے گا مگر سونے عمر جی میں اندر کیوں نہیں گیا کیونکہ درخت اس محل دے بوئے اگے بیٹھ کے اس کوٹھی دی اس محل دی ہور وضو پہ کر دے سے تے عمر سونے مینوں تیریاں غیرتاں یاد آ گئیاں تے حدیث شریف دے الفاظ نے عمر سونے دیاں اکھاں وچوں آنسو آ گئے تے حضرت عمر عرضاں کر دے نے علیکا اغار یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بی ابی و امی بی ابی و امی بی ابی و امی حضرت عمر فرماندے نے سونےو میرے ماں باپ تواڈے تے قربان ہو جان میرے ماں باپ تواڈے تے فدا ہو جان بلا عمر تواڈے تے غیرتاں کیویں کر سکدا ہے اللہ اللہ میں قربان جاواں عمر مسلمان ہوئے تے پھر عام مسلمان نہیں ہویا پھر پکا مومن بن گیا سبحان اللہ سبحان اللہ کائنات دے رہن والےو اے شاناں ایویں نہیں ملیاں اے شاناں کنج ملیاں نے کہ کلمہ پڑھن تو بعد حضرت عمر نے نبی پاک دے ادب دا حق ہی ادا کر دے جس ویلے آیت اتری نا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون جدو آیت اتری نا کہ نبی پاک جتھے ہوئے اوتھے تسی اچھی آواز نال گل نہیں کرنی
اگر تسی اچھی بولو گے تواڈے عمل ضائع ہو جان گے، نیکیاں ضائع ہو جان گیا۔ بخاری دے اندر لکھے ہے جدوں اے ایت اتری تے حضرت عمر اینا ڈردے سن اچھی بولن تو کہ حضرت عمر بالکل آہستہ آہستہ سونے مصطفیٰ نال مخاطب ہوندے سن تے میرے نبی نو پوچھنا پیندا سی عمر ذرا اچھی بولنا تو کی پیا گل کردا اے اے تے عمر دے دل وچ کوئی وڑ کے ویکھے نا عمر ایویں نہیں پیا ہولی بولدا عمر نو بڑیاں مجبوریاں نے عمر دے دل اندر نبی دی محبت تے ادب بڑھائے عمر دے دل اندر نبی دا احترام بڑھائے۔ صحیح بخاری دے اندر ایک بار میرے محبوب پیغمبر نے فرمایا میرے کل سوال کر سکتے ہو جو سوال کرنا چاہو، کچھ صحابہ کو غلط سوال ہو گئے میں قربان جاواں تے میرے محبوب پیغمبر غصے اندر آ گئے، میرے نبی دا چہرہ سرخ ہو گیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جس ویلے مصطفیٰ دا چہرہ ویکھیا کہ سونا نبی تے غصے اندر، بخاری شریف دے الفاظ نے حضرت عمر دو زانو ہو کے جنہیں شاگرد استاد دے سامنے بیٹھدا ہے اج دو زانو ہو کے جنہیں بندہ تشہد دی حالت اندر بیٹھدا ہے دو زانو ہو کے نبی دے سامنے بیٹھ گئے تے سر نیواں کر کے حضرت عمر فرماندے نے رضینا باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ ترجمہ بڑا پیارا بنتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، ترجمہ کتنا پیارا بنتا ہے۔ حضرت عمر نے جس ویلے ویلے ویکھیا سونا نبی غصے اندر آ گیا ہے اس ویلے حضرت عمر نے آکھیا سونےو معاف کر دیو اسی اللہ دے رب ہون تے راضی، اسلام دے دین ہون تے راضی تے محمد دے نبی ہون تے راضی۔ اللہ دے نبی جی اسی تانوں آزمانا نہیں چاہتے، اسی تے بن پرکھیو تانوں نبی من لے آئے، اسی تانوں سچا رسول من لے آئے، ساڈی یہ جرت کیویں ہو سکتی ہے کہ اسی تانوں آزمانا شروع کر دئیے۔ اللہ دے نبی جی ہن غصہ دور کر دیو نا سانوں معاف کر دیو۔ بخاری شریف کے اندر الفاظ نے حضرت عمر بار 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 ایک اللہ کر دے رہے رضینا باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اسی اللہ دے سونے رسول اپنا نبی من لے آئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ادب کی گل کر رہا اللہ اللہ۔ بخاری شریف کے اندر لکھیا ہے جدو سونے عمر نے بار بار اے جملے بولے نے میرے نبی دا غصہ دور ہو گیا۔ میرے نبی فرماندے نے جاؤ صحابہ میں محمد نے توانوں معاف کر دیتا ہے۔ اللہ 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 کائنات دے رہنا لیو۔ ایک واری سونا عمر جمعہ دا خطبہ دے رہے ہیں، نبی دی سنت نال بھی محبت ہے، نبی دی سنت دا بھی ادب ہے۔ حضرت عمر جمعہ دا خطبہ دے رہے ہیں، ایک بندہ باہروں آیا جو مسجد دے اندر تے لیٹ آیا۔ کی آیا؟ لیٹ آیا۔ اللہ اللہ میرے ویرو جڑے لیٹ ہوندے ہو اپنی عادت نہ بناؤ لیٹ آن دی۔ ویکھو بخاری دے اندر ایک بندہ لیٹ آیا تے حضرت عمر نے اسے ویلے پوچھ لیا، بخاری چ لکھیا ہے حضرت عمر نے پوچھ لیا بھئی لیٹ کیوں آیا ہے؟ تے ایتھے ادھے نالوں زیادہ نمازی لیٹ ہوندے نے تے جے میں پوچھ لیا تے ہو سکدا اگلے جمعہ پڑھنی نہ آیا کرو، پیار محبت نال کوشش کیتی کرو، دوستاں نوں دعوت دیو، اول ٹائم آؤ۔ جڑے اول ٹائم آندے نے رب سونا انہاں نوں بہت ہی پیار کردا ہے، بڑی محبت کردا ہے۔ اے جمعے دیاں بڑیاں فضیلتاں نے بات مختصر گل ختم کرا۔ حضرت عمر نے پوچھیا یار تو لیٹ کیوں آیا ہے؟
تے عرض کردہ میں منڈی دے اندر بیٹھا سا جمعے دی اذان سنیے میں اس ویلے دکان بند کر دیئے میں دکان بند کر کے اپنے گھر چلا گیا اپنے گھر جا کے وضو کیتا ہے وضو کر کے نویں کپڑے پہنے نے تے میں تہاڈے کو لے آ گیا وا جمعہ پڑھن واسطے اور تے میں کوئی لیٹ نہیں کیتی اور تے میں کوئی کم نہیں کیتا توجہ کریا جے تے حضرت عمر فرماندے نے تو خالی وضو کیوں کیتا ہے نال غسل بھی کرنا سی کیونکہ میرے نبی دی سنت جمعے والے دن میرے نبی غسل بھی فرمایا کر دے سن حضرت عمر نے وہ تھی پکڑ لے اے نبی دی سنت دا عادت آپ نے فرمایا آپ جمعے والے دن غسل فرمایا کر دے سن تو کیوں نہیں غسل کیتا دعا کرو اللہ سانو سارے آنو سونے عمر دی سیرت اپناؤں دی توفیق عطا فرمائے اللہ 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 عمر بن خطاب عمر بن خطاب سارے سبحان اللہ کہہ عمر بن خطاب عمر بن خطاب عمر بن خطاب عمر لا جواب عمر بن خطاب عمر بن خطاب عمر شیر ساڈا عمر بویں ڈاڈھا عمر شیر ساڈا عمر بویں ڈاڈھا عمر بویں لاڈا رب دا انتخاب عمر بن خطاب عمر بن خطاب اور عمر بوں پیارا عمر سونا سارا عمر بوں پیارا عمر سونا سارا اکھیاں دا تارا حیدر دا دماد عمر بن خطاب عمر بن خطاب عمر بن خطاب عمر لا جواب عمر بن خطاب عمر بن خطاب اللہ کی دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ